اب آپ کے سامنے تشریف لاتے ہیں مقرر شیریں بیان، واضح خوش الحال، بلبل قرآن، آواز یزدانی، للکار یزدانی، حق کی نشانی، حضرت مولانا زکریا یزدانی صاحب۔ ان کی آمد سے پہلے نعرہ ہونا چاہیے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان قرآن، شان مصطفیٰ حضرت مولانا زکریا یزدانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچ جس مقام ذیشان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان، اللہ مالک اللہ دی پر رحمت کتاب دا دوسرا سپارہ، سورت دا نام سورت البقرہ۔ اللہ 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 والو، قبل اس دے کہ میں اپنی گزارشات اور معروضات نو پیش کرا، اس تو قبل میں تمام احباب اگے ایک اپیل کر لینا مناسب سمجھنا کہ جب تک توانو اللہ دے اس پاک کر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے، اتنی دیر تک حامدن سراپا گوش بن کے بیٹھ رہا اور اللہ دی رضا واسطے بیٹھ رہا۔ قرآن دیو پروانے ہو، آج دی رات 23ویں رات دے اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، ذرا گج کے بولو سارے، آمینہ دے لال دا نام پاک آئے تے گج وج کے درود پڑھنا ہے، محمد صلی اللہ علیہ وسلم۔ اور برادر محترم مولانا امان اللہ صاحب بار بار کہہ رہے سر کہ یزدانی صاحب آج قرآن کسرت نال پڑھنا ہے، تے میں کیوں نہ قرآن کسرت نال پڑھا، اے تے مہینہ ہی شان قرآن دے، نزول قرآن دے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اور بلکہ فرمایا نہیں، آقا علیہ السلام نے اے دیتے عمل کر کے امت نو دسیا ہے، پیغام دیتا ہے۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا کہ لوگوں اے ماہ مقدس دے اندر
ماہ رمضان ماہ سیام دے اندر ایک رات رب نے ایسی رکھ دیتی ہے جنہوں لیلۃ القدر کیا جاتا ہے. بولو کی کیا جاتا ہے؟ مینوں تواڈے تے ترس ویسے بڑا آ رہا ہے اور انشاءاللہ الرحمن میں جتنی گفتگو کراں گا امید ہے اگر کنا دیاں کھڑکیاں کھولیاں تے دل دے دروازے نو کھولیا تو انشاءاللہ بات جیڑی ذہن اندر بیٹھ جائے گی. تو میں عارف والا تو چل کے اتنا سفر طے کر کے میں نہیں چاہتا کہ میں گفتگو کرتا جاواں گھنٹہ ڈیڑھ گفتگو کرا تو اڈے پیڑ پلے نہ پوے. اس واسطے انشاءاللہ الرحمن اگر تھوڑی جی توجہ تسی رکھو گے تو ایک ایک حرف ایک ایک جملہ ایک ایک لفظ جیڑا ہے انشاءاللہ تو اڈے دل و دماغ اندر بیٹھ جائے انشاءاللہ. اور کاکا بیٹھ جا اینو بٹھا دیو بیٹھ جا بیٹا بیٹھ جا. میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد سارے نہیں بولے اجے بھی ساریاں بھی آواز نہیں آئی. صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں رمضان دے آخری عشرے دے اندر رب نے ایک رات ایسی رکھ دیتی ہے جنہوں لیلۃ القدر کیا جاتا ہے. بولو کی گج کے بولو کی لیلۃ القدر کیا جاتا ہے. اور آقا علیہ السلام نے فرمایا ایک رات دی اے عبادت تو کر لئی اللہ اس رات دی عبادت نو 1000 مہینیاں دی عبادت نالو بہتر بنا دے گا. اور قرآن دی بولی سن لو آواز آندی ہے مولا فرماندے نے انا انزلنا فی لیلۃ القدر. پھر کہہ لو ذرا سبحان اللہ. انا انزلنا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر. فرمایا انا انزلنا فی لیلۃ پڑھ لو یار تسی بھی انا. میں کوئی نعت نہیں پڑھاؤں لگیا یہ تے قرآن ہے نا. انا انزلنا فی لئی اللہ انہاں دے نصیب چ کر دے. اللہ جننے آئے نے اللہ میریاں ماواں آئیاں نے بہناں آئیاں نے اللہ ساریاں دے نصیب چ کر دے. اللہ اج دی شب نو ہی لیلۃ القدر دی شب بنا دے. اج دی رات نو ہی لیلۃ القدر دی رات بنا دے. انا انزلنا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. رب کہہ رہا ہے عرشہ والا خدا کہہ رہا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ
نو پیغام دے دیو انہاں نو اعلان سنا دیو او رات جیڑی ہے نا لیلۃ القدر دی تلاش جیڑی کرنی ہے اور وہ رات کیسی ہے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر ہزار مہینیاں دے نالو بہتر ہے لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکہ تنزل الملائکہ اللہ دے نورانی فرشتے اتر دینے زمین تے اتر دینے تے اونا رجسٹر پکڑے نے ساریاں دی حاضری لا رہے نے فلاں آیا فلاں آیا فلاں آیا فلاں دا بیٹا آیا فلاں آیا فلاں آیا فلاں دی بیوی آئی ہے فلاں دی بیٹی آئی ہے فلاں دی ماں آئی ہے اے رجسٹر تے حاضری لاندے ہیں تنزل الملائکہ تنزل الملائکہ والروح فیہا بے اذن ربہم من کل امر تے رب انہاں نو جو حکم دیندہ ہے جو رب انہاں نو حکم دیندہ ہے او تحریر کر لیندے نے او لکھ لیندے نے جو رب انہاں نو دے رہا او لکھ لیندے نے تنزل الملائکۃ والروح فیہا بے اذن ربہم من کل امر سلام علیہ حتی مطلع الفجر اور فجر تک یہ سلسلہ جاری رہتا ہے رب دے نورانی فرشتے آسمان تو زمین تے اتر دے رہی تھے سبحان اللہ سبحان اللہ۔ تو میرے ویر میرے برادر تو میں دس رہا آج کنی تاریخ ہے او بول کنی تاریخ ہے آج کنا رمضان ہے 22واں رمضان گزر گیا ہے 23واں شروع ہو گیا ہے 23ویں تاک رات ہو سکتا ہے رب آج دی رات نو ہی لیلۃ القدر دی رات بنا دے وے اور میرے ویر میرے برادر میں جیڑا مضمون تواڈے سامنے بیان کرنا چاہنا وہ ہے دعا دی اہمیت موضوع کی ہے گج کے بولو موضوع کی ہے لو 10 میں دینا تو میاں عمل میں بھی تے تو بھی رل کے کر لئیے انشاءاللہ رب بیڑا پار کر دے گا لو رب دا قرآن سن لو آواز آندی ہے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ فرمایا وَإِذَا ترجمہ نوٹ کر لو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي ایک دن نہ مولانا ایک دن نہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج تشریف فرمانے کچھ ساتھی آئے صحابی آئے تے آکے اندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ ساڑھے جو بندہ کوئی پریشان ہو جاندہ ہے سونیا کوئی غم زدہ ہوندہ ہے اور کسے تے کوئی نہ کوئی ازمائش آ جاندی ہے کوئی نہ کوئی امتحان آ جاندہ ہے تے سونیا محبوبہ اسی رب نو پکاریے تے کنج پکاریے رب نو بلائیے تے کنج بلائیے جے رب نو ملنا ہوئے تے کیویں ملیے آقا خاموش نے بولو آقا
آقا خاموش نے اے آقا نے اجے اینا دی گل نو اینا دی گفتگو نو آقا نے بڑے پیار بڑی محبت دے نال سنے ہیں تے میرے ویر میرے برادر ادھر آقا سن رہے نے ادھر عرشاں والا خدا سن رہے ہیں ادھر میرا مصطفیٰ سن لے ہے تے عرشاں تے بولو عرشاں والا اور گج کے بولو عرشاں والا اور جیدہ یقین ہے جیدہ ایمان ہے کہ ساڑی گفتگو نو ساڑے اے میاں اسی جو بھی بولنے ہیں اے سن دے تے عرشاں والا خدا سن دے او میرے نال ذرا جواب دے وے میرے نال ذرا مل کے او میاں جواب دے وے زمین تے آج آمنہ دا لال صحابہ دی گفتگو نو سن دے تے عرش بری تے عرشاں والا خدا اور گج کے بولو عرشاں والا خدا عرشاں والا خدا سن دے اور عرشاں والے خدا نے سن کے خدا دی قسم جبریل نو بلا لیا جبریل جی رب جلیل فرمایا آؤ ویکھا آج آمنہ دے لال دے کچھ ساتھی گئے نے یار گئے نے تے جا کے انہاں آ گل کیتی ہے تے جبریل جا نہ جا میرا پیغام لے جا مقدس کلام لے جا تے میرے پیغمبر دے جا کے اتار دے تے نازل کر دے اللہ جی پیغام کی ہے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ خدا دی قسم انی فانی قریب دے اندر جیڑی مٹھاس ہے جیڑی لذت ہے اور جیڑا مزہ ہے او خدا دی قسم پورا قرآن یقیناً اپنی جگہ تے ایک ایک جملہ ایک ایک حرف ایک ایک لفظ ایک ایک زبر ایک ایک زیر ایک ایک شد ایک ایک مد جیڑی ہے او میاں ایدے چ مٹھاس ہی مٹھاس ہے پر کدی غور نال کدی توجہ دے نال کدی کامل یکجہتی دے نال کدی کامل انہمات دے نال کدی پختہ ارادے تے پختہ یقین دے نال خدا دی قسم اینا الفاظ نو او میاں کدی تنہائی چ بیٹھ کے تے غور کرے انی فانی قریب انی فانی قریب ہائے قرآن میں تیرے تو صدقے لاکھ بار قربان جاواں او ایتھے جو کوئی پتر جناب پریشان ہوئے بیٹا پریشان ہو جائے تے ماں اٹھ دیئے دوسرے کمرے جو آکے تے ماں آکے پتر کولے بہن دیئے او خدا دی قسم پتر پاویں ماپیاں دا نافرمانی کیوں نہ ہوئے ماں دا بیٹھنا بیٹے دے کولے ادھی جیڑی پریشانی ختم ہو جاندی ہے باپ دا بیٹھنا تو من نہ من خدا دی قسم اٹھا کے کہیں نا ایس کتاب دے اتارن والے دی قسم ہے تو من نہ من ماں کول آ کے بیٹھ دیئے انہیں اجی اپنے لبانو ہلایا نہیں باپ آ کے بیٹھا انہیں اپنے لبانو ہلایا نہیں پر خدا دی قسمیں اونا دے بین نالی رب ادھی پریشانی دور کرتے ہیں اچھا بھی ہندہ ہے یا نہیں او بولو تے جے ماں ہون پوچھ دیئے بیٹا کی گالے میرے لال کی گالے کیوں پریشان ہے کوئی گل نہیں تے ماں اینج کر کے نا اینج کر کے انہوں بکل چلے لیں دی کی کر دیئے بکل چلے لیں دیئے تے خدا دی قسمیں اے ماں نے بکل چلے آئے تے سارے وقتی طور دکھ بھول جاندے نے ماں قریب بلے باپ قریب بلے دکھ بھول جائے دوست قریب بلے دکھ بھول جائے یار قریب بلے میاں دکھ بھول جائے اور میاں برادری کول بلے عزیز کول بلے تے دکھ بھول جائے تے جیڑا رب کہے انی فإنی قریب انی فإنی قریب
اے میرے بندے پریشان انی فإنی قریب، اے میرے اب بیمار بندیا فإنی قریب، آج تیرے سارے اپنے چھڑ گئے نے فإنی قریب، تیرے ماپے تینو چھڑ گئے نے فإنی قریب، تیرے عزیز و اقارب چھڑ گئے نے فإنی قریب۔ خدا دی قسم میں جیڑی ایدے چ مٹھاس ویکھی ہے، جیڑا مزہ ایدے چ دیکھے ہے، جو پیار ایدے چ دیکھے ہے، جو انداز ایدے چ دیکھیا، خدا دی قسم مینوں ہور کسے پاسوں لبھا ہی نہیں۔ اے کون کہہ رہا ہے؟ رب کہہ رہا ہے جبریل جی رب جلیل اے پیغام لے جا تے جا نہ جا میرے پیغمبر تے نازل کر دے، اے مقدس چٹھی لے جا پیغمبر تے نازل کر دے۔ ہائے ہائے فرمایا سب تھی افضل اعلی نعمت، سب تھی افضل اعلی نعمت تے کارن اہل ایمان، ایک قرآن محمد دوجا سرور دعا جہان، جسنو اے دو ہاتھ آئیاں انہیں پائیاں زب بلائیاں، ان دعاں دا دامن پھڑیاں رحمت چڑیاں لائیاں۔ کی آندے نے آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی تے پروانیوں جو لڑ لگیاں سو در گئیاں۔ اللہ انہاں ساریاں نو قرآن دے لڑ لا دے، اللہ انہاں نو نبی دے لڑ لا دے، جو لڑ لگیاں سو در گئیاں، او پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی بائی او گناہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی دیئے تے کم گیتے من مانی، او گد بار سلامت گئیاں گر گویاں میں جپانی۔ تے ایک اور بولیا تے کی آندہ واہ واہ باغ محمدی سونا، واہ واہ باغ محمدی سونا تے جس دملی سونا، سید اشرف سب جگ نالوں او پاک جمالوں سونا، آن ملے نے باغ محمدی، آجڑے تسی آئے ہو نا، آن ملے نے باغ، میرے ہاتھ اندر کی ہے او بولو کہ اے جے باغ، اوے آن ملے نے باغ محمدی تے نیک نصیب جنان دے، مشرق بدتی اس گلزاروں پرے پرے رے رین دے، یا رب کر منظور دعائی تو فضلان دا سائی،
اسے باغ محمدی ج رکھی تے اے دے نال اٹھائی تے پروانیو ہے کی ہے سدھا رستا سڑک محمدی سدھا رستا سڑک محمدی تے میں کی صفت سناواں آ جاؤ لوگو رل جاؤ قرآن حدیثوں تے رحمت چڑیاں لائیا فرمایا جبریل جی رب جلیل کی حکم کیا ڈر ہے فرمایا جبریل اے میرا پیغام لے جا میرا قرآن لے جا تے میرے پیغمبر دے جا کے اتار دے نازل کر دے اللہ جی پیغام کیے اعلان کیے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ جدو میرے بندے میرے متعلق سوال کرل توجہ میری طرف رب کہہ رہی ہے جدو میرے بندے میرے متعلق تیرے کولو سوال کرن کے ساڈا رب کنا کو قریب ہے ساڈا رب کتھے کوئے تے سونیا جواب دے دیو فَإِنِّي قریب خدا دی قسم جے اسی اپنے الغور کریے تو معذرت نال میاں اسی دیو نو قریب سمجھے ہی نہیں کیوں بھی گل ٹھیک ہے کہ نہیں او بولو ٹھیک ہے کہ نہیں جے اسی سمجھیا ہوئے انہوں قریب سمجھیا ہوئے تے آج اس طرح پریشان نہ ہوئے جے انہوں اپنے قریب سمجھیا ہوئے تے میاں پھر در در دے ٹکرانا کھاندے نظر آئیے جے انہوں قریب سمجھیا ہوئے پھر میاں در در دی کھیچان دے نظر نہ آئیے او میاں پتہ لگا سی انہوں قریب سمجھے ہی نہیں تے او کی آندہ سونیا محبوبہ اعلان سنا دیو تے رہی دنیا تک قیامت تک کیونکہ شریعت تے ہور آونی نہیں نبی تے ہور آونا نہیں سونیا قیامت دیاں دیواراں تک اے پیغام سنا دیو پھیلا دیو اعلان کر دیو فَإِنِّي قریب اور لوگ رب نو ملنا چاہتے ہو رب دا پوچھ دیو تے تواڈا رب قریب ہے گج کے بولو رب او گج کے بولو رب تواڈا بولو رب تواڈا قریب ہے فَإِنِّي قریب اجیب دعوت الداعِ اذا دعان او جدوں بھی کوئی انہوں پکارن والا پکار دے جدوں بھی کوئی انہوں بلان والا بلان دے جدوں بھی کوئی پریشان بندہ اپنی پریشانی اپنی التجا دے درخواست نو رکھ دے فرمایا اجیب دعوت دائی اذا دعان فرمایا او لوگو تواڈا رب تواڈی پکار نو تواڈی آواز نو سندا وی ہے تے قبول بھی کردا ہے سندا وی ہے تے گج کے بولو قبول بھی گج کے بولو قبول بھی سارے نہیں بولے فرمایا تواڈی سندا وی ہے تے بولو قبول بھی اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون فرمایا تو اڈا رب سندا بھی ہے تے بولو قبول بھی
گج کے بولو قبول بھی کردا ہے تے فرمایا جیڑا رب تہاڈی سندا بھی ہے قبول بھی کردا ہے تے او دی تسی بھی من لو او دی تسی بھی اللہ جی کی منونی ہے فرمایا وَلْيُؤْمِنُوا بِي پھر اپنے رب تے ایمان لے آؤ اے رب نے شرط لا دیتی ہے قبولیت دی قبولیت دی شرط کی ہے اور گج کے بولو قبولیت دی شرط کی ہے ایمان لے آئے گا فرمایا میں تیری قبول کر لواں گا تے سندا تے سارے دیے بولو سندا تے مشرکاں دی بھی سندا ہے بدعتیاں دی بھی سندا ہے او میاں نافرماناں دی بھی سندا ہے تے عبادت گزاران دی بھی سندا ہے لیکن ایتھے شرط لائی ہے فرمایا اوے مشرکا تو آ کے منے گا تو آ کے منگے گا تے میں سنا گا تے قبول اپنی مرضی نال ہی کراں گا لیکن ایمان ایتھے شرط بولو ایمان گج کے بولو ایمان اوے انجا دیو باسیو اکاڑے دیو باسیو فرمایا ایمان شرط ہے وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ قرآن دے پروانے ہو جے نہیں سمجھ آئی تے آؤ ایک مقام میں تواڈے سامنے پڑھا اور جنہ کولے اج ظالما تو جا کے ہاتھ پھیلانا ہے جنہ کولے جا کے تو چولیاں پھیلانا ہے پتہ اے لگائے جنہ کولو اج تو منگنا ہے تیریاں کولو قبراں کولو شجرہ کولو حجرہ کولو اور رب تو علاوہ غیر کولو منگنا ہے تے جنہ کولو مانگنا ہے وہ سن دے اور گج کے بولو سن دے تسی آکھو گے یزدانی کتے لکھے ہے سن لے پارا اور میاں پارا 26 میں سورت دانا سورت الاحقاف نکل آئی ہے تے ایت نمبر میاں 7 ایت نمبر 5 ایت نمبر سن لے فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ فرمایا او جیڑے رب تو علاوہ جا کے قبراں کولو منگ دینے او میاں دوسریاں تیسریاں کولو منگ دینے چوریاں پھیلان دینے فرمایا وَمَنْ أَضَلُّ اس شخص نالو گمراہ کیڑا ہو سکتا ہے رب کہہ رہے ہیں اس آدمی نالو اس بی بی نالو اس بزرگ کولو گمراہ کیڑا ہو سکتا ہے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ او جیڑا اللہ تو علاوہ کسے غیر نو پکار دے رب تو علاوہ جیڑا غیر نو پکارے بولو او گمراہ ہے بولو او میں نہیں آندہ رب دا قرآن آندہ وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ فرمایا جیڑا رب نو چھڑ کے دے غیر کولو منگے او کون ہے گج کے بولو او کون ہے تواڈے جو تے کوئی نہیں گمراہ آیا ماشاءاللہ کیوں بھی تواڈے جو تے نہیں آیا تے پھر بولو او جیڑا رب نو چھڑ کے غیر کولو منگے کون ہے فرمایا او گمراہ ہے مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ او میاں لڑائیاں کا دیا نے جھگڑے کا دے نے اختلاف کا دے نے او میاں تبرہ بازیاں کا دیا نے لام تان کا دیا نے ایک دوسرے دے گیرے بان کیوں پکڑ دے ہو کیوں لڑائیاں کر دے ہو قرآن کو لے فیصلہ رکھ دینے قرآن کو لے
فیصلہ رکھ دینے جو قرآن فیصلہ دے دے وے انہوں من لئیے اپنے مولوی نو چھڑ اپنے پیر نو چھڑ اپنے گدی نشین نو چھڑ اپنے میاں اپنے شیخ نو چھڑ قرآن دا واسطہ دے کے انا قرآن نو من لئیے تے قرآن کی آندہ مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ رب کہہ رہے ہو کہ ماشاءاللہ بھی ماشاءاللہ قاری صاحب تشریف لے آئے نے او آگا نے تو میں چلے ٹھیک ہے نا توجہ میری طرف او بھائی کاکا بیٹھ جاؤ بیٹھ جا یار بیٹھ جاؤ فرمایا ماشاءاللہ فرمایا مَلَّا يَسْتَجِيبُ ہن میرے حال دیکھ لو ماشاءاللہ تشریف لے آئے نے بڑے ماشاءاللہ حسین و جمیل نے خوبصورت نے ماشاءاللہ انہیں انہوں تاک لیا تھے ان میرے حال دیکھ لو فرمایا مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ اور جنہاں رب تو علاوہ پکار دے پے ہو رب تو علاوہ جنہاں دے سامنے اپنیاں التجامات تے درخواستہ رکھ دے پے ہو جنہاں تو رب تو علاوہ مانگ دے پے ہو مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ فرمایا قیامت تے آ سکتی ہے ایک قبر والا سن نہیں سکدا گج کے بولو اے سن اور گج کے بولو سن اور یہ تیری والے قبر والے شجر حجر اے سن سکتے رب کہہ رہا یزدانی دا کوئی پیغام نہیں میرے خطیب دا اعلان نہیں میرے کسی محدث دا فتوہ نہیں میرے کسی بڑے دی بات نہیں اے بات تے عرشہ والے خدا دیئے میرے ویر میرے برادر فرمایا مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ قیامت آ سکتی ہے اے بابے کچھ کر سکتے اور گج کے بولو اے کرما والا کچھ کر سکتا اور قیامت آ سکتی ہے علی حجویری قبر چپیا سن سکتا قیامت آ سکتی ہے اور میاں بابا فرید پاک پتن بیٹھا سن سکتا قیامت آ سکتی ہے اور مشرکہ قیامت آ سکتی ہے رب تو علاوہ اے تیرے بزرگ تیرے ولی تیرے پیر تیرے فقیر تیرے بڑے تیرے آلہ تیرے ادنا قیامت تے آ سکتی ہے رب تو علاوہ کوئی تیری سن سکتا تو تیری سن سکتا تے جیڑا نہیں سن سکتا قرآن آندہ فرمایا مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ جو اٹھتے کھلو کے پکارن دے ہیں بلان دے ہیں اے پیر جی اے بزرگو اے بزرگو اے بزرگو جو کو جمع کرنا ہے انہوں تے پتہ ہی بولو انہوں پتہ ہی اچھا بھی یہ میری گل ہے اے دے جی کوئی لڑائی ہے او بولو اے جا قرآن لے جا تے کسے درباری ملان دے سامنے رکھ دے جا قرآن لے جا اے چیلنج میرے جماعت دے کسے بڑے کسے خطیب دا اے چیلنج نہیں ہے تے چیلنج ہے تے عرشہ والے خدا دا بولو اے چیلنج ہے تے کی دا اور گج کے بولو کی دا اے چیلنج ہے تے عرشہ والے خدا دا رب کیا رہا قیامت آ سکتی ہے اے مرے ہوئے قبرہ چے پہ سن سکتے جو حاجت مند خود ہوئے
جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہوندا، اور جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہوندا، اور جنوں خود مشکلاں آون اور نہیں مشکل کشا ہوندا۔ میرے ویر میرے برادر رب دا قرآن سن لے، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ او خدا را انک دا جملہ نال پڑھ لو، میں مزے لے لے کے دل کردا بار بار پڑھی جاواں، بار بار پڑھی جاواں، بار بار پڑھی جاواں۔ او جیڑا رب اینا قریب ہے، تیری ماں اونی قریب نہیں، تیرا باپ اونا قریب نہیں، تیرے دوست یار اونے قریب نہیں، تیری تے بیوی اونی قریب نہیں، تیرے رشتہ دار اونے قریب نہیں، اور تیرے سنگی انہیں قریب نہیں، تیرے اپنے انہیں قریب نہیں۔ او میاں جنہ عرش والا خدا قریب ہے، کون قریب ہے؟ مولانا لگ دے انہاں دے فیوز اٹھ گئے جی، کیوں بھی سننا چاہتے ہو؟ ماشاءاللہ ماشاءاللہ جی جاگ دے نے، اللہ تو انہوں خوش رکھے۔ فرمایا فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ سونے آئے پوچھ دینے، انجا والے پوچھ دینے، اکارے تو آن والے پوچھ دینے، اللہ تو کننا کو قریب ہے؟ اللہ تو کننا کو قریب ہے؟ ایتھے اسی پریشان ہونے کئی لوگ جناب کرما والی سرکار اتھے پہنچ جاندے نے، کوئی لاہور پہنچ جاندے نے، کوئی پاک بدن، کوئی اجمیر، کوئی ملتان، کوئی کتھے پہنچ دے۔ اللہ جے تینوں ملنا چاہیے، اللہ تو کتنا کو قریب ہے؟ فرمایا یزدانی گل سدھی جی ہے، میرے بارے پوچھ دیو کتنا کو قریب ہے؟ ہاں اللہ سونیا میں عرف والے تو آیا، اللہ میں انہاں دے کوئی پیڑ پلے پان آیا، اے عرشاں والے ربا اے پوچھ دینے کننا کو قریب ہے۔ فرمایا یزدانی دس دے، میرا قرآن پڑھ کے سنا دے کہ تو اڈا رب کننا کو قریب ہے۔ اللہ جی کننا کو قریب ہے؟ فرمایا نحن اقرب من حبل الورید۔ فرمایا میرا پوچھ دیو میں تے تو اڈی شارگ نالوں بھی قریب ہاں۔ سبحان اللہ سبحان، کتھے وے؟ اوہ کرما والا تے دور رب آندا میں تے تو اڈی شارگ نالوں بھی قریب ہاں۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اور میں تو اڈے کو انصاف نال جواب لینا چاہنا، جنہیں آئے ہو بزرگ آئے، نوجوان آئے ہو، میرے بھائی آئے ہو، میریاں پہنہ آئیاں نے، ہمشیر آئیاں نے، میریاں ماما آئیاں نے، میں تو اڈے کو انصاف نال جواب لینا چاہنا۔ او جیڑا رب شارگ نالو قریب ہوئے، اوتھے وسیلہ پان دی لوڑ۔ اور گج کے بولو نا، ڈر دے تسی۔ اور جیڑا رب شارگ نالو قریب ہوئے، اوتھے وسیلہ پان دی لوڑ، اوتھے پوڑی لان دی لوڑ، اوتھے وسیلہ پان دی لوڑ نہیں۔ اے جناب دیکھو نا، اے ایس پی نو ملنا ہوئے، ڈی ایس پی نو ملنا ہوئے، گورنر نو ملنا ہوئے، آئی جی نو ملنا ہوئے، وزیر اعلیٰ نو ملنا ہوئے، وزیر اعظم نو ملنا ہوئے، تے صدر پاکستان تک تے پہنچ ہی نہیں نہ سکدا۔ وہ انہاں نو ملنا ہوئے تے اے
ہے شاہ جی ویکھو جی باؤ جی پھر وسیلے دی لوڑ او دے درباریاں نو ملنا پیندا او دے منشیاں نو ملنا پیندا او میاں بڑا اوکھا ہو کے تے بندہ ایس بی نو ملدا تے رب ایڈا ہی سوکھا معلوم ہوندا ہے انہاں دا رب ایس بی ورگا گل سمجھ آ رہی کہ نہیں او انہاں دا رب ڈی سی ورگا انہاں دا رب آئی جی تے گورنر ورگا اہل حدیث دا نہیں بولو اہل حدیث دا گج کے بولو اہل حدیث دا ہائے ہائے ہوں تینو دیکھو نا ایک بندہ رات لیٹے ہے گھر کتھے گج کے بولو کتھے گھر لیٹے آئے اچانک پچھلی رات دا ٹائم ہوندا انہوں شدید قسم دی تکلیف ہو جاندی ہے پنڈ چ بیٹھا کوئی سہولت کوئی نہیں غریب گھر ہے اے آندا جاواں تے کتھے جاواں تے کتھے جاواں او میاں اے ہن ڈاکٹر حکیم لبدا نہیں تے چار پائی تے بیٹھ لیٹے آئی آندا اے میرے اللہ کی آندا اے میرے اللہ تے او آکھے جا سفارشی لب کے لیا او دونوں پمونج موکے جاوے او آکھے جا سفارشی لیا ایویں نہیں مننی تے رب ایویں دا اور گج کے بولو رب ایویں دا رب تے آندا میرے بندے تو میرے وال ایک بالشت آ ایک گٹھ آ میں تیرے وال قدم آوانگا تو میرے وال قدم چل کے آ میں بندیا نٹھ کے آوانگا اے کملیا ایتھے وسیلہ پانا ایتھے وسیلہ لبنا جتھے وسیلے دی لوڑی گج کے بولو وسیلے دی لوڑی او تے آندا میرے بندے فائنی کریم ایدر چار پائی بیوی دی پئی ہے ایدر دی پئی ہے بیوی نو تکلیف ہو جاندی ہے او میاں ہونے دا خامد نال چار پائی تے لیٹے ہے حالا اے بھی قریب ہے بولو اے بھی قریب ہے اے بیچاری ڈردی سا کھٹ جاندی ہے کہ میرا خامد بڑا کبا ہے کدرے اٹھ دیاں چھدرہ نال نہ جڑ جائے اے بیچاری ڈردی او میاں ہن خامد بھی بولو قریب ہے گج کے بولو خامد بھی او بولو خامد بھی قریب ہے لیکن ایک اے دے او بھی دو بھی قریب ہے او کون نحنو اقرب الیہ من حبل الورید میرے ویر میرے برادر آنا میں دسا ہون جدے کولو منگنا ہے او کون ہے جدے کولو منگنا ہے او کون ہے اللہ اے آندے نے اسی جو منگیے رب کولو یزدانی تو آنا ہے او انہا قریب ہے اسی منگیے تے پتہ نہیں او سوندہ بھی کہ نہیں لو ہے گل پتہ نہیں او سوندہ بھی گج کے بولو سوندہ بھی اللہ سونیا اے آندے نے قریب دا تے پتہ لگ گیا ہے قریب دا ایتھے بیوی قریب ہے خامد قریب ہے باپ قریب ہے ماں قریب ہے لیکن ستے نے بولو سارے پتر بھی قریب ہے دیوئی او بھی ستا ہے اللہ تو اے تے آکھیا میں قریب تے اے بھی نے پر تو بھی قریب ہے تو اے نانا لو قریب ہے لیکن مالکہ اے تے ستے نے اللہ ہن تینوں پکاریے تے کیڑے ٹائم بلائیے تینوں پکاریے تے کدوں پکاریے کدرے تیرے آرام دا ٹائم نہ ہوئے کدرے تو بھی آرام نہ کردہ ہوئے پر
فرمایا یزدانی آرام دی گل کرنا ہے، فرمایا اللہ لا الہ، یار سارے نہیں بولے، اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تو سون دی گل کرنا، لا تاخذہ سنۃ ولا نوم، نیند تے دور دی گل ہے، مینوں اونگ بھی آندی نہیں، اینو پکار نہیں، اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تاخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات وما فی الارض، من ذا الذی یشفع عنده الا بإذنہ، یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ اجے نہیں سمجھ آئی قرآن دیا پروانے میں قرآن پڑھدا جاواں، قرآن سنن تے جی کردا، بولو موقع نال انشاءاللہ شعر بھی پڑھاں گا، اس واسطے میرے تو پہلے مولانا اکرم شاکر صاحب نے رجا دیتا ہے، لیکن میری ایک اپنی طبیعت ہے، مینوں لوگ آکھن نہ کہ اپنا نعت سنا، شعر سنا، میں آنا نہ یارے دے بدلے چ میرے کولو قرآن سن لیا کرو، کیا بھی گل ٹھیک ہے کہ نہیں؟ لو سنو رب دا قرآن، اللہ اے تعارف پوچھ دینے کہ ساڈا رب جنوں اسی پکاری ہے، او کون؟ فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اے لوگو تسی سارے دے سارے نبی ولیو شاہ گداؤ پیرو فقیرو علماء بڑے ہو او میاں جیڑا بھی ہے، فرمایا یا ایھا الناس، پھر کہہ لو سبحان اللہ، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، فرمایا تسی سارے دے سارے میں رب دے فقیر تے محتاج، تسی سارے دے سارے میں رب دے فقیر اور محتاج ہو، اللہ تو کی ہے؟ فرمایا واللہ والغنی الحمید، میاں جے سمجھنے یہی ایک اور موقع نوٹ کر لو، فرمایا ہو واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر، سبحان اللہ عما یشرکون، هو اللہ الخالق البارئ والمصور له
الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم۔ ایک اور مقام میرے سامنے نکل آیا، فرمایا اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ میرے ویر میرے برادر پتہ لگا پکارنے تے کنوں تو گج کے بولو کنوں جیڑا سوندہ ہے، بولو جیڑا تے سوندہ کون ہے؟ عرشہ والا خدا۔ کون؟ رب سوندہ ہے۔ او کیڑیاں دی سوندہ ہے، او جانوراں دی سوندہ ہے، او پرندیاں تے درندیاں دی سوندہ ہے، ہائے ہائے تے او انبیاء دی سوندہ ہے۔ اجے سمجھ نہیں آئی تے ایک نبی ہے، اے میرا تے تو آڈا باپ آدم ہے۔ دیکھ لا ایک ازمائش آ گئی، امتحان آیا تے ہن پوچھنے کہ بابا جی آدم نے کنوں پکارے؟ اللہ اے تیرے جو نبی تے ازمائش آئی، امتحان آیا تے اللہ انہیں کنوں پکارے؟ فرمایا قرآن پڑھ لا تے قرآن خلاصے کھول رہے ہیں، اے نبی پکار رہے ہیں، رب دا نبی تے کی اندر ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ قرآن دیا پروانیہ بتائے لگا جناب آدم علیہ السلام نے پکارے ہے تے میاں عرشاں والے خدا نو بلایا ہے، عرشاں والے خدا نو پکارے ہے۔ اجے نہیں سمجھ آئی تے آئے کو اور نبی نال تیری ملاقات کرا دے وہاں۔ اس نبی دا نام ہے جناب نوح علیہ السلام۔ جو ہویا سو ہویا، اللہ دا پیغمبر جناب نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کیتی ہے، 950 سال واز کیتی ہے، تبلیغ کر دے رہے۔ بعض مفسرین نے لکھیا 80 لوگ ایمان لے آئے نے، بعض نے لکھیا کہ 40 لوگ ایمان لے آئے نے، لیکن 80 نالو 40 والی روایت معتبر ہے۔ میرے ویر میرے برادر ذرا نوٹ کر لے، ہن رب دا پیغمبر جیڑا ہے، رب دا نبی جیڑا ہے، انج کر کے پریشان بھی بڑا ہے۔ اللہ 950 سال دا عرصہ میں تبلیغ کردہ رہا، انہاں نو سناندہ رہا، میرے کولو نٹھ دے رہے تے رب دا نبی کی آندہ ہے قال نوح الرب۔ کنوں پکارے ہے؟ اور بولو کنوں پکارے ہے؟ آدم دا وسیلہ نہیں لیا، آندے نے نوح الرب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ آندے نے شمال یا رب گسائے نہ چڑھیا مولانا رب دے نبی نو، کئی آندے نا نبی بددعا نہیں کردا تے آوے ہلا کی کھلوتا ہے، گسائے نہ چڑھیا اللہ
میں دن رات ایک کر دیتا ہے، پر اے ظالم، اے کافر، اے مشرک جیڑے میں اے ود سوا یغوس یعوق نصر دی پوجا کرن والے اے عرشاں والے ربا آدھے نے رب دا نبی جلالی طبیعت اندر آ گیا، چہرے آ جیڑا سرخ ہو جاندا ہے، اکھاں لال ہو جاندیاں میں، تے دعا کی کردا ہے، آندا رب لا تذر علی الارض من الکافرین دیارا، اے اللہ ایتھے کافر زمین دے اتے کوئی بھی نہ چھڑی۔ رب دا پیغمبر آندہ ہے اللہ انہا مشرکانو چون چون کے مار، انہانو اللہ اے تیری توحید نو منن والے نہیں، اللہ اللہ تے کی آندے نے انکا انتظرہم یزلو عبادکا ولا یلدو الا فاجرا کفارا، رب اغفر لی والوالدیا ولمن دخل بیتیا مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ قرآن دے پروانے جو دسن دا مقصد ہے او میاں کہ رب دے پیغمبر نوح نے کی دا دروازہ کھٹکھٹایا ہے، او بولو کنو پکارے ہے، سارے نہیں بول دے کنو بلایا ہے، او بولو کنو پکارے ہے، رب دا نبی پکار دا پیا ہے، تے جناب عرش والے خدا نو پکار رہے ہیں۔ اجے سمجھ نہیں آئی اے جناب ابراہیم علیہ السلام نے میاں انہاں دی 86 کو سال عمر ہو گئی ہے، بعض نے 90 بھی لکھے ہے، بعض نے 103 سال بھی لکھے نے۔ علامہ محمود الحسن نے تفسیر روح المعانی دی اندر 103 سال دی عمر نقل کی تھی ہے۔ خیر 86 سال یا 80 سال یا 90 سال جنی بھی عمر ہے، تے رب دا پیغمبر 86 سال دی عمر ہے تے اولاد کوئی نہیں۔ بولو اولاد، اور گج کے بولو اولاد۔ ہائے ہائے، اچھا بھی میں نو دسو اولاد دا کارخانہ کی دے کولے؟ سارے بولو کی دے کولے؟ تے جدوں تسی پتر نو ویاہ کے لے آؤ، بیٹے دی شادی کرو، سال 2 سال اولاد نہ ہوئے تے کی کر دے؟ بولو ماشاءاللہ۔ ادھر محترم کہہ رہے ہیں کہ رب اگے دعا کری دی، ادھروں آواز آئیے دربارہ دے جاندے اور بھی کوئی بولے تے بعد ایسے بد نصیب نے ادھر آواز آئی جی میں نے مار دے 3 ہو گیا تے چوتھی کوئی اور بھی ہوئے۔ ہائے ہائے، تے بعد ایسے بد نصیب او آندے نے طلاق لے جائے، اولاد نہیں ہوئی تے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ۔ ادھر دیکھ لا نبی دی عمر کنی ہے 86 سال تے اولاد تے نبی نے طلاق دے کے گھر توڑ دیتی سی۔ او بول اللہ سمجھ عطا فرمائے۔ اے بھی کسے دی جمی جائی ہوندی ہے، دی بھی قدر کریا کرو، عزت کریا کرو، ادب تے احترام کریا کرو۔ ہائے ہائے، تے پروانے نبی دی عمر 86 سال تے اولاد کوئی نہیں۔ ہائے ہائے، انہوں کون آکھے انجنے تے ایج کر تے 86 سال دی عمر ہو گئی تے ہون رب دا نبی پریشان تے ایج کر کے نہ تے رب دے دروازے تے آ، بولو کتھے؟
تے اے یزدانی اج پیغام دینا ہے اوے انہاں درباراں مزاراں تے جان والے ہو اج جتھے رب دا نبی ڈگیا ہی اوتھے آ جا تے رب دا نبی کی آندا ہائے ہائے انج ہاتھ پھیلا لینے تے چولی اڈ لئیے تے آندے نے رب حبلی من الصالحین اے اللہ عرش والے یا ربا اولاد دی لوڑ پہ گئی ہے ان اولادی دے چھڑ اے اللہ تیرا نبیاں تے پر تیرے درد سوالیاں تیرا نبیاں تے تیرے درد سوالیاں رب دے نبی جناب ابراہیم علیہ السلام نے انج کر کے رب کولو منگیا تے خدا دی قسمیں رب دین دے آوے تے بڑا پے دی عمر وچ عطا کر دے وے انہوں کون آکھے جنہیں دین کر اور رب نے عطا کیتا ایک وقت آیا فرمایا ابراہیم جی اللہ جی کی حکم ہے فرمایا پتر میرے کو لے لیا ہی یا اللہ تو دیتا میں لے لیا تے فرمایا ہون ایک میں تینوں ازمان بھی لگا اللہ جی کیویں فرمایا ربنا ہائے قرآن میں تیرے تو صدقے لکھ بار قربان جاوا ربنا زل آندے کینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات رب دا نبی رب دے سامنے دعا کر رہا ہے رب نے حکم دیتا ابراہیم اللہ جی کی حکم ہے فرمایا اپنی بیوی تے اپنے بیٹے نو انج کر نال لے جا تے او جا کے نا میرے گھر دے نزدیک ان دبئی دے گل محرم پھر کہہ رہے اللہ انہوں اپنے گھر دی زیارت نصیب فرما دے اللہ انہوں اپنے گھر دی زیارت نصیب فرما تے آدھے نے اللہ انہوں کی کرا فرمایا اندہ بیت گل محرم میرے گھر دے نزدیک بیٹھا کے تے آپ واپس آ جی اچھا اللہ جی جو دوڑا حکم ہے میں من کے وقا دینا بیوی بچے نو نال لیا اوتھے بٹھا دینے تے آپ تر پہندے نے بولو گج کے بولو آپ تر پہندے نے تے جان لگے ایک گل کر دینے آج میں تُسی آئے ہو نا کرو ہی آئے ہو نا ماشاءاللہ کرو آئے ہو کوئی ماشاءاللہ مال والا ہوئے گا تے حالات تے تو انہوں پتہ ہی ہے جیویں دے تے کر کی کہہ کے آئے ہو ہاں کی کہہ کے آئے ہو اچھا اسی جلسہ پروگرام میں مسیح پہ آج تاک رات ہے تے جاگنا بھی ہے اسی بہنا بھی ہے کوئی دعا بھی کرنی ہے کوئی علماء کو لو سننا بھی ہے تے اسی مسیح تے چلے ہیں تے کردہ خیال رکھی آندے ہو نا وانڈے جاؤ تے کی آندے ہو نا جا کردیانو کے خیال ہے اے تے ساڑیاں سوچا ہے نا اسی آنے ہیں کہ کردہ خیال رکھی تے جناب خلیل نے اے نہیں آکھیا حاجرہ پتر دا خیال رکھی اے آکھیا نہیں نبی ہے کون ہے رب دا نبی تے کی آندہ سننا ذرا آندہ ربنا ہائے ہائے ربنا لیقیم الصلاۃ آندے نے کرما والی ہے پتہ نہیں کدوں رب مینوں موڑے تے کدوں واپسی پھیرے پاواں تے پر ایک گل ہے تو نبی دی بیوی تے نبی دی بیوی نو اے زیب نہیں دیندا کہ او نماز چھڈے ربنا لیقیم الصلاۃ
آندے نے نی گرما والیے میں جا رہا پر نماز دا خیال رکھی. کدی تسی بھی آکھیا آکھیا ہاں اینی گل یزدانی آکھی ہے کون آکھے کدے کولے جگر ہے اینی گل کر کے دے دے کولو تارا گو لینی ہے کی آکھے گی لے مینوں نماز دا آندا آپ 12 بجے تک اٹھدا نہیں تے مینوں نماز آندا روٹی تیرے پیو نے پکاؤنی ہے اس واسطے ڈرنا ہے نا ڈرنا پر ادھر کی آندین ربنا لیقیم الصلاۃ نماز قائم کری. اس واسطے اللہ سانو بھی توفیق دے وے اپنی اولاد نو ورنہ کل قیامت والے دن یہ سوال ہو جانا یہ پوچھیا جانا میرے ویر میرے برادر یہ بھی تے دعا ہے نا تے چند قدم اگے گئے مولانا چند قدم اگے گئے تے یاد آ گیا او وقت جدو ماپیاں نے گھروں کڈ دیتا سی حضرت ماپیاں نے باپ نے ٹھڈے مار کے تے گھروں کڈ دیتا اے ابراہیم دفع ہو جا نکل جا میریاں نظرہ کولا دور ہو جا تے کی آندہ باپ کی آندہ اے ابراہیم اپنے الہ دی دعوت کولو باز آ جا اگر باز نہ آیا تے گل سن لا لا ارجو منگا وحجرنی ملیا میں دنوں مار مار کے تیری چمڑی لا دے وانگا تے جا پھر میرے گھروں نکل جا گھر چھڑنا پوے گا ایک کام کر لا یا میری مان لا تے یا گھر چھڑ دے تے جناب خلیل الرحمان گھروں نکل جاندے نے تے دروازے تے کھلوتے نے اجے باپ نے دروازہ بند کر لے ہے تے اینج کر کے باپ دے دروازے تے کھلوتے تے مندہ نہیں سوچی جا برا تکیا او بولو برا تکیا برا نہیں تکیا تے کی آنے نے قال سلام علیک قال سلام علیک ہو سکتا ہے کوئی توڑے وچوں بھی چند ساتھی جیڑے آئے ہو سکتا ہے کوئی نوجوان میرے نوجوان آیا ہوئے تے انہیں ماں باپ دا دل دکھایا ہوئے ہو سکتا ہے کوئی ایسی بچی بیٹھی ہوئے جن نے ماں باپ دا دل دکھایا ہوئے تے میرا انہوں نے پیغام ہے بلکہ میرا پیغام کی ہے جناب خلیل الرحمان دا پیغام ہے ماپیاں دے اگے مندہ بولنا ماپے جو بھی سلوک کرن انہا دا برا نہیں تکنا تے کی آندے نے قال سلام علیک سأستغفر لک ربی اے ابا جی اللہ تو انہوں سلامتی نال رکھے میں جا رہا تے نال وعدہ کر دینے آندے ابا جی میں بد دعا نہیں کرانگا ہو سکیا تے توڑے حق چے دعا ہی کرانگا تو چند قدم اگے آئے نا بیوی نو چھڑ کے بچے نو چھڑ کے تے او یاد آ گیا وقت یاد آ گیا اللہ ایک ویلا تو کرو تیری توحید دی خاطر ماپے قربان کیتے تے اللہ آج بیوی بچہ بھی لے لے آئی ہائے ہائے چوٹ تے لگی پر رب دی مرضی ہے نا تے ہن کی آندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب دعا کر رہے ہیں تو لفظاں دے غور کرے آجے تے کی آندے نے رب جعلنی مقیم الصلاۃ پہلے اپنے لئے دعا کی دی اور دعا دا انداز بھی ہے آقا علیہ السلام نے فرمایا جدو دعا کرو پہلے اپنے لئے منگو ہن رب دا نبی اپنے لئے پہلے دعا کردہ تے آندہ رب جعلنی مقیم الصلاۃ اللہ بیوی نو تے میں کہہ آیا پر ربا میں نو بھی نمازی تو رکھی اللہ میں نو بھی نمازی رکھی
آکڑ چ نہیں آئے کہ نبی ہاں، غرور تے تکبر چ نہیں آئے اتے ساڈے تے مولوی کئی نہیں نہ سنبھالے جاندے، او سلام بھی لین تے ٹوٹے ہاتھ نال۔ اللہ معاف فرمائے، جنوں رب ماڑی جی عزت دے دیندا او جناب ویکھنا گوارا نہیں کردا تے موبائل فون سیکٹری سندا انا للہ و انا الیہ راجعون۔ دیکھو وزیر اعظم سیکٹری نال گل کرو جی، ریٹ انہیں مکاونا انا للہ و انا الیہ، اے دین مذاق کر رہے ہیں۔ ہائے ہائے ٹھیک ہے علماء دی خدمت کرنا حق بند ہے، لیکن اے بات تے نہیں کہ جناب میں آ رہا تے 20,000 دیا جے، میں آ رہا 15,000 دیا جے، میرا سیکٹری بھی نال ہے۔ توبہ اللہ میری توبہ۔ اے ویکھ لے ہن آکڑ چ نہیں آئے، غرور چ نہیں آئے، بولو غرور چ تکبر چ نہیں آئے کہ میں نبی ہوں۔ کی آندے نے رب جعلنی مقیم الصلاۃ، اللہ مینوں بھی نمازی رکھی، اللہ مینوں بھی نمازی بنا دے، ومن ذریتی، اللہ میری اولاد نو بھی نمازی بنائی، ومن ذریتی ربنا وتقبل دعا، تے ربنا اغفر لی والدیا، اللہ میرے ماں باپ نو بھی معاف کر دے، ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے تے نبی ابراہیم اچھا تھک دے نہیں گئے، اے تے کیوں گل مکان گیا لو گل میں مکان لگا، کیونکہ مولانا ہس پہ تو جدو ہس پوے سمجھ لو کہ کوئی گڑبڑ ہے۔ اللہ اللہ ماشاءاللہ ماشاءاللہ حضرت بیٹھے نے، اصل میں نے انہاں دا بھی احساس ہے آئے نے اے بھی گفتگو کرن گے انشاءاللہ، بیٹھو گے نا اور سنو ذرا، اے تے نبی ابراہیم ہے تے آج جناب زکریا علیہ السلام تے انہاں دی بھی عمر اوتھے کی پہنچی ہے تے اولاد کوئی نہیں، بولو انہاں کولے بھی اولاد ہے، اولاد کوئی نہیں تے ایک دن نہ انج کر کے ہائے ہائے میں صدقے تے قربان جاواں میرے ویر میرے برادر، انہاں نے ایک بچی اپنے کول رکھی ہے تے او دی پرورش پہ کر رہے نے تے اے رشتے چ انہاں دی بھانجی لگ دی ہے تے اس بچی دا نام ہے مریم، گج کے بولو کی نا، پھر بولو کی نا، اے دا نام ہے مریم تے او میاں روٹی پانی دے رہے نے، ایک حجرہ بیت المقدس دے نال بنایا تے اس حجرے چ ٹھہریاں نے تے ایک دن نہ بعض اوقات بندہ کوئی کام کار تو دور نکل جاتا ہے، آپ دور چلے گئے، ہائے تے اے بچی نو لگی ہے بھوک، کی لگی ہے تو انو دے نہیں لگی، بچی نو لگی ہے بھوک، پیاس لگی ہے تے دروازہ بند، اور سنو سنو دروازہ بند تے اندر ہی بیٹھی نا مریم صدیقہ رب دا دروازہ کھٹکھٹا دیندی، آئی ولیات تے رب دے دروازے تے دستک دیتی، ہائے ہائے تے میرے ویر میرے برادر ادھر دعا کیتی ادھر عرشاں والے خدا نے قبول کر لی، عرشاں والے خدا نے قبول کر لی تے بے موسم پھل آ گئے، ادھروں جناب زکریا علیہ السلام آئے، کھالو آئے، گھر دی نو پوچھیا بچی نو روٹی دیتی ہو، اہے مینوں کیڑا تسی اجازت دے کے گئے، نبی دی بیوی ہے نا، اچھا جلدی کر، انہیں جلدی نال جیڑی روٹی پکی ہے اور رکھی پکڑائی، ایک ہاتھ اندر روٹی پکڑی دوسرے ہاتھ چ پانی پڑیا تے رب دا نبی آ رہا تے پریشان بھی بڑا، اج بچی نو بڑی بھوک لگی ہوئے گی، پیاس لگی ہوئے گی، دروازہ آ کے کھولیا نا جدوں، ہائے تے دروازہ کھول دے خدا دی قسم، اگے ایک عجیب منظر تک دے تے حیرانی ہو جاندے،
او منظر کی تکیا مریم صدیقہ دے سامنے بے موسم پھل پہنے ہائے تے رب دا نبی انج کر کے نا اے داخل ہویا نا کمرے جے تے رب دا قرآن اعلان کر رہے ہیں کلما داخل علیہا زکریا المحراب جناب زکریا داخل ہوئے نا اس کمرے دے اندر تے کی ویندے نے وجد اندہا رزقا پھر کہہ لو سبحان اللہ وجد اندہا رزقا وجد اندہا رزقا مریم صدیقہ دے سامنے بے موسم پھل ویکھے نا جدوں تے رب دا نبی ہے بولو رب دا اور ایتے بڑے بڑے مسئلے حل ہو جان گے اے رب دا نبی ہے تے بے موسم پھل ویکھ کے تے کی آندا اے رب دا قرآن ہے یزدانی اپنے کولو گل نہیں کر رہا تے نہ اپنے کولو گل کرن دا عادی ہے اے سن لا تے کی آندے نے کالا یا مریم ان لک ھذا ساریاں دی آواز نہیں آئی آندے نے کالا یا مریم انا لک ھذا کالا یا مریم خدا دی قسم میرے کولے لکھا من سونا ہوئے میں انہا جملیاں نوابے زرنا لکھ کے لے جاواں تے پھر بھی حق ادا نہ ہوئے آندے نے کالا یا مریم انا لک ھذا آندے نے اے مریم توجہ میری طرف آندے نے اے مریم اب پھل کتھو آئے نے کالا یا مریم انا لک ھذا مریم اب پھل کتھو آئے نے ہائے ہائے اچھا میں تو اڈے کو لو پوچھنا آج کئی آندے نے نبی سب کچھ جاندہ ہے عالم الغیب ہوندہ ہے ہر لکی چھپی بات نو جاندہ ہے اور نبی تے نبی ریا ولی سب کچھ جاندے نے اور نہ دے بکول میں تو اڈے کو لو پوچھنا جے رب دے نبی نو پتا سی تے پھر پوچھیا کیوں بھی گل سمجھ آ رہی کہ کوئی نہیں اور بولو آ رہی کہ کوئی نہیں جے رب دے نبی نو پتا سی تے پھر پوچھیا کیوں پتہ لگا پتائی اور گج کے بولو نبی نو پتائی تے اسے واسطے تو پوچھتا ہے نا کالا یا مریم ان لک ھذا تے اگو جڑا خدا دی قسم مریم صدیقہ نے جواب دیتا آپ ذر نہ لکھن دے قابل ہے انہاں نو بھی پتہ میرے خالو نو علم نہیں تے کی آدیاں نے قالت ہو من عند اللہ قالت ہو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب آدیا نے اے میرے خالو جان اے پھال آئے نے تی عرشہ والے خدا دی طرف آئے نے تے نالی اگلی وضاحت کر دیتی ان اللہ یرزق من یشاء خالو جی پریشان نہ ہویا دے اور رب جنو چاہے بے موسم پھل دے دے وے تے جنو چاہے او عطا کر دے وے انہوں کون آکھے انج نیتے انج کر ان اللہ یرزق من یشاء بغیر حساب اور آخری بات نوٹ کرو جناب زکریا علیہ السلام نے جدو ویکھیا نا تے سوچی پہ گئے اللہ میں نبی ہوں اللہ میں تیرا نبی ہوں تے اے نبی نہیں نبی بولو نبی نہیں اللہ ہائے ہائے تے رب دا نبی حیران ہو گیا تے نال ہی نا رب دے نبی نے سوچیا کہ جیڑا رب مریم صدیقہ نو بے موسم پھل دے سکتا ہے توجہ میری طرف جیڑا رب مریم صدیقہ نو بے موسم پھل دے سکتا ہے زکریا تینو بڑھاپے وچ بھی وہ پتر دے سکتا ہے اج کامل یقین دے نال آئے
تے جلدی نال روٹی پرا رکھی تو اوتھے ہی کھلو گئے، اوتھے ہی گج کے بولو، اوتھے ہی کھلو گئے تے رب دے سامنے ہن دعا کر رہے نے تے کی آندے نے پارا 16 تے سورت دا نا سورہ مریم ہے، اے سنا کے تے میں اجازت چاہنا تے کی آندے نے کاف ہا یا عین صاد کاف ہا یا عین صاد ذکر الرحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ، کنوں پکارے ہے؟ او بولو کنوں بلایا ہے؟ اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک ربی شقیا وانی خفت الموالی من ورائی وکانت مرات آکرا فہب لی من لدنک ولیا یارسونی و یارسو من آل یعقوب وجعل ربی رضیا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا رب دا نبی کھلو گیا انج کر کے ہاتھ بن لے بولو ہاتھ فنادتہ القرآن کہہ رہے ہیں فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ اچھا بھی کئی ساڈے بھرا آندے نے ایک مسئلے دی گل آ گئی، کئی آندے نے وہابی نماز تو بعد دعا نہیں منگدے، نماز تو بعد دعا کیوں بھی یہ مسئلہ حل کر دئیے کہ رہن دیئے کہ اگلی باری تو رکھ دئیے؟ کئی آندے نے جی وہابی نماز تو بعد دعا نہیں منگ دے، ہائے لو سنو اچھا بھی انصاف نال جواب دیا جے رب دا قرآن آندا ہے فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ رب دے نبی زکریا نے منگیا تے نماز تو بعد منگیا یا نماز دے وچ منگیا؟ بولو قرآن کہہ رہا ہے کہ رب دے نبی نے منگیا تے نماز دے، او بولو نماز دے، او مسئلہ حل ہو جائے نماز دے، نماز دے وچ منگیا نماز تو بعد منگیا نہیں، اور رب دا نبی نماز دے وچ کھلوتا ہے تے منگن دے ہے تے ہولی ہولی آستہ آستہ سورہ مریم ترجمانی کر رہی ہے نداءً خفیہ، آستہ آستہ رب نہ لگے ہے گلہ کری جا رہے ہے اندہ یا اللہ ویہلا تو دین تے آمیں تے مریم نو دے دے میں بے موسمیں پھل دے دے میں تے میں تے پھر نبی ہاں ساری زندگی اپنی اللہ تیری تبلیغ تے تیری وحدانیت کے اندر گزاری ہے اور وال سفید ہو گیا تے بیوی بھی کمزور ہے، ہڈیاں دا ٹانچہ بن گئی، اللہ دیویں گا تے تو ہی دیویں گا۔ نماز دے وچ منگیا، بولو نماز دے وچ منگیا تے پروانیوں اجے نے سلام بھی پھیری، اور بولو سلام بھی پھیری تے آواز آندی ہے جبریل جی رب جلیل کی حکم ہے؟ فرمایا او بیت المقدس دے نالو حجرہ جیڑا ہے او میرا نبی کھلوتا ہے، ہائے ہائے اللہ نبی تے تیرا کھلوتا ہے، ہاں ڈلائی جاندہ ہے پتہ نہیں مانگدہ کی، فرمایا جبریل اے میں دس دے نہ کی مانگدہ ہے، او پتر مانگدہ ہے تے جا انہوں بشارت دے دے، انہوں بشارت دے، اچھا اللہ
اے پیغام لے انہیں اجے سلام نہیں پھیری بیٹھا سجدے اندر پیا ہے سجدے اندر اور حدیث دے لفظ نے کہ دعا جیڑی ہے سب نالو زیادہ قبول سجدے وچ ہوندی ہے سب نالو زیادہ قبول سجدے چ ہوندی ہے اس واسطے سجدے چ دعا کریا کرو رب دے نبی نے سر سجدے چ سٹیا تے ہولی ہولی منگن ڈیا تے جبریل آ گیا بولو جبریل این جا کے نا بیت المقدس حجرے دے گیڑ دے سامنے آ کے تے کی آندا یا زکریا ہون تے کہہ لو یار سبحان اللہ یا میں جبریل نو اتھو لے آندا تسی اجے نہیں اتھو بول دے پے آندا یا زکریا ہائے ہائے یا بلند آواز نال یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ اے زکریا بشارت ہوئے تو آستہ آستہ پکارے تیری آستہ آستہ ندانو عرشہ والے خدا نے سن بھی لے آئے تے قبول بھی کر لے آئے اے زکریا تیری دعانو رب نے سن بھی لے آئے قبول بھی کر لے آئے بلکہ بشارت بھی دے دیتی ہے اے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ تے زکریا تینوں فیس پرن دی بھی لوڑ نہیں تینوں علاقے دا او میاں جدے کولے نام درج کروائی دے جان دی بھی لوڑ نہیں نام پچھن دی بھی لوڑ نہیں اے زکریا رب نو تیری دعا تیرا کھلونا تیرا پکارنا تیری ندا دینی اتنی پیاری لگی ہے رب نے دعا قبول بھی کر لئی ہے بلکہ بچے دا نام ہی تجویز کر دیتا ہے نام ہی تجویز کر دیتا ہے تے کی آدھے نے نا کی رکھے ہے بے غلام اسمہ یحییٰ اللہ اولاد دے وے تے نا سونے رکھیا کر رب اولاد دے وے تے نا تے ساڈا حال کی اسی کی رہ چیکو وے میکو ہے اے ساڈے نا ٹلی وے کالیا وے کالو اے ساڈے نا رب کی آندا ہائے ہائے او پتہ لگا جے رب اولاد دے وے تے نام چنگے رکھیا کرو بے غلام اسمہ یحییٰ لم نجعل لہو من قبل سمیہ اے زکریا اس تو پہلے اے نا کسے رکھے ہی نہیں بولو اس تو پہلے کسے نا رکھیا ہی نہیں او میاں اے تے جناب زکریا نے تے ایک قید وچ چلا گیا اور قید بھی ہوئے اور سنو سنو قید بھی ایسی تواڈے اکاڑے دی قید نہیں سائی وال دی قید نہیں او قید بھی ایسی ہے مچھلی دا پیٹ ہے تے رب دا نبی مچھلی دے پیٹ اندر چلا گیا ہے میاں 100 ہتھ رسا سرے تے گنڈ مچھلی دے پیٹ اندر گیا نہ جا کے تے اپنے آپ نو ویکھیا رب دے نبی نے ہلایا چلایا کہ اجے زندہ ہی ہیں تے کی آندے نے لا الہ الا انت اور جیڑا رب مچھلی دے پیٹ چو سن لوے آج 49 دے عباسیہ اس مسجد دے وچو ایمانداری نال دسے تو خلوص نیت نال پختہ یقین نال کامل ارادے نال رب تے ایمان رکھ دیا ہویا انہوں حاجت روا تے مشکل کشا سمجھ دیا ہویا ایکو داتا انہوں سمجھ دیا ہویا او میاں اگر انہوں تو آجے تھے 49 دی اس مسجد اندر بیٹھ کے پکارے تے ایمانداری نال دسو رب سنے گا کہ نہیں اور بولو سنے گا کہ نہیں تے پھر پکارے گا نا منگنا تے کدے کولو گج کے بولو کدے کولو رب کولو ویحلا مچھلی دے پیٹ اندر تے اندر نے وزن
اور ایک نکتے دی میں تھے گل کرا اور سن لو پہلے وَزَنُّ الذَّهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ بِالظُّلُمَاتِ اللہ الہ اللہ الہ تسی بھی کہہ لو اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ خدا دی قسم رب دے نبی نے مچھلی دے پیٹ اندر پکاریا، بولو کنو پکاریا؟ مولانا ایتھے نکتے دی بات نوٹ کرنا، حضرت نوٹ کرنا، کم آئے گی۔ اچھا بھی یہ تے پتہ دسو ہاں علماء کو لو سن دے رہن دے ہو، رب دے نبی یونس نے رب نو پکاریا تے مچھلی دے پیٹ اندر کنے دن رہا ہے؟ کنے دن؟ بولو کنے دن؟ سارے کوئی شک ہے؟ سارے بولو کنے دن؟ 40 دن۔ اور نکتے دی بات نوٹ کرنا، ادھر جناب آدم کو لو پولو ہو گئی، بولو پولو لغزش ہو گئی، رب نے روکیا سی ایدہ پھل نہیں کھانا، چلے گئے تے کنی دیر روندے رہے؟ بولو 40 ماشاءاللہ کنے دیر؟ 40 سال۔ اللہ گل کی ہے، وجہ کی ہے، اللہ وہ بھی تیرا نبی ہے، اے بھی تیرا نبی ہے، او 40 سال روندہ رہا، انہیں بھی تینوں پکاریا، بولو کنو؟ اللہ انہیں بھی تینوں پکاریا، اللہ پیغمبر یونس نے بھی تینوں پکاریا، او 40 سال روندہ رہا ہے، 40 دنوں سے باہر آ گیا، اللہ گل کی ہے، وجہ کی ہے، ہائے ہائے آواز آندھی ہے یزدانی وجہ پوچھنا ہے، لفظیں تو ہی غور کر لو، آنکھوں تے ہم دوبارہ پڑھ دے ماں، لو سنو لفظہ تے غور کرے آجے بابا جی آدم پتہ کی آندے نے ربنا ظلمنا کیا کیا ربنا، او خطیبہ نوٹ کر لو نکتہ دے آدھے نے ربنا تے تسی بھی نوٹ کر لو جدو رب کو لو منگنا ہے تے کیویں منگنا ہے، او آدھے نے ربنا ظلمنا، اے اللہ میں ظلم کر بیٹھا، ڈائریکٹ کہتا رب نو پکار کے تے ڈائریکٹ آتا اللہ میں اپنی جان تے ظلم کر لیا، یہی ترجمہ ہے نا؟ کیوں مولانا یہی ترجمہ ہے؟ اندے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ تے جناب یونس نے کیا کیا ہوں لفظہ دے غور کرے آجے آندے نے لا الہ، پڑھ لو لا الہ الا انت سبحانکا، انہیں ڈائریکٹ پکار کے نہ لے کے اے اللہ میں اپنی جان تے ظلم کر لیا، نہیں انہیں تو وہ گل کی تھی تے رب دا نبی یونس پہلے او دی بڑائی بیان کر دے، پہلے او دی وحدانیت دا اعلان کر دے، پہلے او دی توحید دا پرچار کر دے، پہلے او دی توحید دا اعلان کر دے، اے اللہ تیرے علاوہ کوئی بھی نہیں، اللہ تیرے علاوہ کوئی سنن والا نہیں، اللہ تیرے علاوہ مینوں ایتھوں نجات دین والا نہیں، اللہ تیرے علاوہ کوئی پریشانی کو دور کرن والا نہیں، اللہ الہ الا انت سبحانکا، اللہ کمزور میں اللہ
غلطی میں کیتی ہے اللہ تو پاک ہے او پروانیوں پتہ لگا ایتھے توحید دا نکارا پہلے کھڑکایا ہے تے رب نے اینو توحید دی وجہ نال صرف 40 دن رکھے آئے انہیں ڈائریکٹ پکار کے تے اپنے ظلم دا اعتراف کیتا ہے 40 سال تک روندا رہا ہے سمجھ آگی کہ کوئی نہیں او بولو آگی کہ کوئی نہیں اللہ سانو بھی ہمیں منگن دی توفیق عطا فرما اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر تیرے سوا کوئی ایک بوند گرا نہ سکا او قادر نہیں بن سکتی نہیں ہے جن سے کبھی ایک مکھی بھی مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا یونس نے پکارا اے اللہ وہ بیٹھ گیا کشتی میں پر حکم تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لگا نہ سکا تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا کشتی پہ پسر کو بٹھا نہ سکا یار زندہ صحبت باقی ان الفاظ سے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینو تو انو صحیح مانیت قرآن حدیث سے عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے دعا دا کدھا کیا سی اللہ دیتا سا کوئی انتظام انہوں نے کیتا ہے کریم پائی اللہ دیتا صاحب انہاں واسطے بھی دعا کریا جے انشاءاللہ مولانا دعا کران گے میں نے بھی انہوں نے حکمن کیا سی برادر پائی امان اللہ صاحب نے کچھ نقصان بھی ہویا ہے تے دعا کرو اللہ تو انہوں اپنے غیبی خزانے چو دی مدد فرما جتنے آئے نے اللہ تمام دی غیبی خزانے چو مدد فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین